نہیں تصویر تیری فرمایا شہزادیا تینو روک دیا نہیں تینو روک دیا نہیں نانے دا ہم شکل ہے جدو دل اداس ہو جاندہ ہے تینو ویکھ لینی آما ماں پھپھو امی نو سلام کیتا پھر شہر بانوں نو سلام کیتا میں پھر فرمایا ویرا ذرا رج کے مل لے ویر ویران دیا ماما یوندے دی ویر ویران دیا باواں یوندے نی میرے امام علی اکبر نے بھائی نو سینے نہ لایا بیمار زین اللہ عابدین نو سینے نہ لایا فرمایا ویرا ذرا مل لے جدائیاں لمیاں پہ جانیاں نی ویرا اج میرے نال مل لے جدو ویر ویر نو ملے اس منظر نو جنا ویکھیا ہے فرمایا توجہ فرمایا جی میرے امام دے شہزادے ویر ویر نو ملے پھر تو فرمایا آنی پین سکینہ ذرا ویر نل پیار کر لے تیرا ویر چند لمیاں دا مہمانی تیرا ویر نظر نہیں آئے گا شہ سیدہ سکینہ نال آیاں نے پین نل ویر پیار کر دینے پین ویر نل پیار کر رہے ہیں جدو سیدہ سکینہ بولیاں نے آکھیا ویرا ٹھہر جا تیری پین انتظار کر دیا سگرا تیرا انتظار کر دیا میرا ویر کے دعا بے گا میں ویر دی زیارت کرنی فرمایا نی سکینہ صبر کر ذرا پتر نو سوار ہو لے میرے امام نے سواری تے سوار کرایا سید فرمایا چلن لگے میرے امام دے شہزادے دیوں اکھائیں چوان سو جاری ہو گئے میرے امام فرمانے شہزادیہ کیوں رویا ہے جنگ تو ڈرتے نہیں گیا گھبراتے نہیں گیا آکھیا یپو جنگ تو ڈریا نہیں مینو باجی سگرا دی یاد آ گئی ہے مینو باجی سگرا دی یاد آ گئی ہے میری پین اڑیک دی ہوئے گی مسلمانہ میں کیڑی بات کراں وقت دے دامر چھینی گنجائش نہیں کہ بات نو زیادہ توالت چھلے کے جاواں عزیزان گرامی امام علی مقام دی شہزادی سیدہ سکینہ یگے ودیاں فرمایا ویدار رک جاؤ ایک یا گل یاد آ گیا فرمانی پین کیڑی گل یاد آ گیا سیدہ سکینہ اگے ودیاں نے کوڑے دی لگام پکڑ لئی آکھیا ویرا ایک گل یاد آ گیا آکھیا نی پین کیڑی یاد آ گیا آکھیا ویرا جدو ویر دولے پڑھنے نے پینا باغ پھڑائی لی دیاں نی میں آکھیا یا آخری ویلا ہے اجویر دولا بنے آئے اجویر دولا بنے ویرا من واگ پھڑائی دے جا پکڑ لگاؤں سواری دی بی بی پکڑ لگاؤں سواری دی بی بی اترو رو دیوے دہائی میں صدقے میں واری وے ویرا مینو دے جاجواگ پھڑائی شاءاللہ مرن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مونیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا فرمایا سکینہ صبر کر چند آنسو نکلے فرمایا نی پین آنسو رہ گئے نے امام فرماندے نے سکینہ پچھے ہٹ جاؤ دنیا دے کتے پوستلی دا تانا نہ دے دے واہ حسین تیری عظمت تو نثار جاواں اج پتر نو تیار کر کے بھیج رہے ہیں فرمایا امام چلے نے 18 سال عمر شریف ہم شکل پیمبر ہم شکل مصطفیٰ ذرا غور فرمانا اے دے امام علی مقام دا شہزادہ
چلے آئے فرمایا آؤ دنیا دے کتی ہو جاؤ جو میں حسین دا پتر آیا ہوں میرے جنگ شروع ہو گئی میرے امام نے بڑیانوں واصل جہنم کیتا ہے گاجر مولی دی طرح یزیدی کٹ کے جا کٹے جا رہے ہیں ایک آوازہ بلند ہو جاؤ جگ بارگی نل حملہ کر دیو اے حسین دا پتر دے جانا نہ پائے اے دے نیزیاں دیاں انیاں سدیاں ہو گئیاں نے ایک ظالم اگے بدیا علی اکبر دے سینے وچ برچھی ماری میرے امام چکرا کے زمین تے تشریف لے آئے نے آکھیا ابو جی روایتاں دو مل دیاں نے ایک روایت کہ لاش دے ٹکڑے ہو گئے نہ لاش دے ٹکڑے نہیں ہوئے چند صحابہ کی نے امام جلدی نہ لائے فرمایا پتر نو اٹھایا چولی وچ رکھیا گرد و غبار صاف کیتا میرے امام فرماندے نے اوے شہزادیا اکھاں کھول پہچان میں کون آیا ہوں پہچان میں کون آیا ہوں تھوڑی دیر تو بعد اکھاں کھولیاں نے آکھیا تسی میرے والد گرامی آقا حسین آئے فرمایا پترا کوئی آخری آرزوئی دس تیری پوری کر دیا فرمایا پو مینو جنت دے نظارے سامنے نے مینو اور کوئی شے نہیں یاد آ رہی آکھیا فرمایا پو میری آرزو پوری کرو گے شہزادیا تیری آرزو پوری کرا گا فرمایا پو مینو باجی سغرا ملا دیو میری بہن کس حالت چوے دی انتظار کر دی ہوئے گی امام فرماندے نے شہزادیا میریاں دو انگلاں وچوں نظر ماری سیدہ سغرا مدینے وچ اپنے گھر وچ بیٹھیاں نے حسن مصلا نو کہندیاں نے کوئی رائی مدینے جاندا ہوئے میرے ویرا دی خبر نہیں آوے مدتاں بیت گیاں ویر ویکھیاں نو مینو جلدی نل ویر ملوا بابا فطر تی تقاضے نے او پرانا بھی پیڑاں نو بلان پیڑاں ویراں دیاں کنڈاں ویندیاں راندیاں نے شالا ویر سلامت ہوئے فرمایا شہر بانو عرض کر دیاں نے فرمایا سبرا عرض کر دیاں نے سب پردیسی وطنی آئے وے اکبر تمہیں موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا وے میریاں لین نایاں سارا آجا وے ویرا تینو بین آوازاں مارے آجا وے ویرا فرمایا نی بین معاف کر دی امام فرماندے نے پتر ٹھہر جاؤ ذرا ٹھہر جاؤ نظران سلام کیتا شہزادے دی روح پرواز کر گئی میرے امام نو اینا صدمہ پہنچیا جوان علی اکبر لاشا اٹھایا خیمیاں وچ رکھیا گہرام مچ گیا پھپھیاں لاش پیار کر دیاں نے سکیلاں چمٹ گئیاں نے کہہ دیاں نے شالا مرن لاویر کسے دے نہ ہون نہ مونیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تھولے عزیزان گرامی ایسی داستانیں ایک آنسو بھی نکل گیا تے گناہاں دا کفارہ نبی دی آل نل پیار کرے ہجے فرمایا کھیتی علی کی کٹ گئی
کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے بہنا بچھڑ گئی۔ انہا لفظات اختتام کرنا کدی پھر موقع ملیا تو انشاءاللہ پوری تفصیل نال بیان کرانگے۔ اور جننے بندے آئے نے کوئی محروم نہ رہ جائے، نبی دے پترانو سلام پیش کر لو، سارے مل کے ہن بندہ کوئی محروم نہ رہے، سارے مل کے کہہ لو کلمے دے وارثانا، کلمے دے وارثانا ساڈا سلام ہووے، جنت دے مالکانا، جنت دے مالکانا ساڈا، ہتھاں لہراؤ تے جھنڈے بناؤ، مدی مسجد تے درو دیواروں گواہ بنا کے اعلان کرو، کلمے دے وارثانا ساڈا سلام ہووے، جنت دے مالکانا، جنت دے مالکانا ساڈا سلام ہووے، ہویا نے جیڑیاں بھی کربل دی ریتی اتے اونا دلاوتانا ساڈا ساڈا سلام ہووے، عظمت بچیاں نو جو سکھاوے، فاروقی عثمان ساڈا ساڈا ساڈا، اے ہتھاں نو تھلے نہ رکھیا جائے، اللہ اس بندے دے ہاتھ نو کدی فالج نہ دے، اے جیڑا علی دے پترانو سلام آندائے، اے اعلان کردائے کلمے دے وارثانا ساڈا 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 سلام ہوئے، ہن مل کے کہہ لو سلام یا حسین، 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 اچھی بات، سلام یا حسین، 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 سونیا بچے بھی آندے نی، بوڑھے بھی آندے نی، جوان بھی آندے نی، اے محلے والے مسجد چ بیٹھ کے اعلان پہ کر دے نی، سلام یا حسین، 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 سلام یا اللہ دنو آباد رکھے، وہ کمی پیشی ہوئی تے معاف کر دیا جائے، کیونکہ ساڑھے استادان دی مسجد ہے، اس سارا ثواب اسی اپنے استادان دی روح نو پیش کرنا، او میں کتھو لب کے لے آؤں، یہ ہستیاں نہیں جے لبنی ہیں،
کتھوں لب کے لیاما سید آدھا، کتھوں لب کے لیاما مفتی محمد شریف رضوی صاحب، کتھوں لب کے لیاما قاری الطاف اللہ سے آدھا۔ آج شیر زندہ ہوندے تین دے روڑے تے نہیں سنا پونے، اللہ انہاں نو آباد رکھے، اپنے علماء نال پیار کرے آجے۔ وہ اندنے اکھاں جدو میٹیاں زمانہ سن روے دا، اپنا تے اپنا بیگانہ سن روے دا۔ میں اس جب پڑھتا سی استاد فرماندے سی چل میرے نال ذرا تقریر تے کرنا مدینہ مسجد۔ میں عرض کردا سی حضور مینوں تے نہیں ہلے تقریر ہوندی، آپ فرماندے نے چل تے آپ مینوں پکڑ کے نا حضرت کیڑیاں والا شریف لے کے تے آندے نے پیراں دی بارگاہ چرز کردے نے میں ایک پتر لے کے آیا ہوں، میں لے کے آیا ہوں، میں لے کے آیا ہوں تینوں اپنا مرید کر لو، انہوں اپنا مرید کر لو۔ اے فیض کاری الطاف اللہ سیال دیوے تے نظر پیرے کلانی دیئے، نظر پیرے خدا دی قسم اٹھا کے نہ جدو سانگلے چو بندے آئے ساننا سانو کاری صاحب دیو استادہ باں پھڑائی سی، انہاں کیا سی علامہ صاحب دسو کاری صاحب کنے سی پیسے دئیے، فرمایا جنہ دی قیمت دربار مصطفیٰ لگ چکے نا، خدا دی قسم اٹھا کے آناواں کدی دین واسے پیسہ نہیں جے مکایا۔ ہون دینے تو میں چل کے آ رہے ہیں، میں آرام ہی نہیں کیتا، میرے نال ساتھی نے رفیق سفر میرے نال اس واسطے انہوں نے ہاتھ پھدایا سی 14 سال ہو گئے نے سانگڑے میں، انہاں منظر جا کے ویکھے بھائی رانے 14 سالہ فقیر دی جمعے دی ایک چھٹی نہیں، آج 40,000 مولوین دیو تو جتھے دے لے لے چھٹی نہیں، آج 10 محرم سن میں نے بھی کاپیاں مل دیاں سن، میں کیا نہیں جڑے اوتھے آئے ہیں، جڑے اوتھے آئے ہیں تے میریاں 3 چھٹیاں ہونے جڑا میں یار دے شہر گیا ہوں، خدا دی قسم اٹھا کے نا ممبر تے تقریر پہ کرنا مدینہ شریف دا ذکر ہے، ایک بندہ اٹھے ہو سکیا میرے عمرہ شریف دی، پتہ ہی نہیں لگا جدو نگاہ مصطفیٰ اٹھ گئی ہے۔ اس واسطے میں جے مینوں رنگ چڑھیا نا تے میں استاداں دا ادب کرنے والا سی، جتھے بھی کوئی جامعہ سیدیہ دا طلباء بھی ہوئے نا میرے سر دا تاج، میرے سر دا تاج نے سارے استاد میرے سر دا تاج نے، اے تے اس باغ دے پھول نے نا، اے اس باغ دے پھول نے جڑا مفتی محمد شریف صاحب نے لایا، جڑا قاری الطاف اللہ سیال نے لایا، یہ تھے سی پھل کھا رہے ہیں۔ اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، تے جدو سرکار آئے ہونگے نا ساری زندگی ساڈا بھی یہ عقیدہ ہے، سونیا جدو قبر جائیے نا تے فرشتے پوچھن تو فرما دیں تسی کہہ دے آ جائے پیچھے ہٹ جاؤ تے میرا غلام آ گیا بس۔ ساڑیاں تقریران تے او دو ساڑے شولہ بیانی او دو قبول ہونے نے جدو ایک وری آکھیا میرا ہے، ای دعا منگیا کرو سونیا ایک وری کہہ دے تو میرا ہے، ایک وری کہہ دے میرا ہے۔ اوہ آج مشکل کڑی آج ہے سکا برا چھڑ دیندہ ویر چھڑ دیندے جے 4 پہیے آ جانتے ویر ویرہ نال نظرہ نہیں جے ملاندہ، رشتے پھول جاندے نے تیرے کل گڈی ہے تے اندے کل گڈی نہیں، اندے کل زمینان تے اندے کل نہیں، یہ دو مار جانے سائیاں چھلے بھی لوا لینے پھر ویکھنا تیریاں کوٹھیاں تے بلڈنگاں تے کاراں کتھے گئیاں نے۔ آج قبر بھی سکون لینا چاہنا نا ذکر حسین سن کے صرف اکھائیں چوان سبحان دا نا نہیں، حسین دے پیغام نو بھی یاد رکھنے، حسین دے کردار نو بھی یاد رکھنے، حسین نے بین دا ساتھ نہیں چھوڑیا، حسین نے ویر دا ساتھ نہیں چھوڑیا، حسین ایک فلسفہ ہے، ایک کردار ہے، حسین دسے آئے رشتے مکانے نہیں رشتے جوڑنے نے،
फरमाया बलादरी ते हुसैन दी भी सी। हुसैन ने दसिया मेरा तलक होंदे नाले दिंदा तलक ज़हरा दे बाबे नाल। साडा तलक होंदे नाले दिंदा तलक आका हुसैन नाल। जिंदा तलक आका हुसैन नाल है। अल्लाह माशाअल्लाह मस्जिद वेखिए ए मैं नेट ते वेखिए अल्लाह जिन्ना जिन्ना हिस्सा डालिया जिन्ना जिन्ना मेहनत की है अल्लाह तुहाडे जन्नत विच घर बना छड़े। अल्लाह जन्नत ये सारे महल्ले वालियां दी कावश है। अल्लाह इन्हां सलामत रखे। बड़ी सोहनी मस्जिद है। मैं हर जगह ते जाना वा पर तुसां दिल राजी कर छड़े। तुसां रब रसूल नूं राजी कीता है। रब रसूल नूं राजी कीता है। एक गल सुना देवां एक लकड़ हारा सी ते एक बादशाह मस्जिद शुरू कीती तो आके मैं कल्ले बनानी किसी दा हिस्सा नहीं पाना किसी दा हिस्सा। वो लकड़ हारा सी सारा दिन लकड़ियां चुगदा सी ते जिस टाइम शाम हो जानी लकड़ियां बेच के ना जिहड़े पैसे बनने उस बादशाह कोल गया जहांगीर बादशाह कोल। उसने कहा यार मेरा भी कुछ हिस्सा डाल ले अल्लाह दे घर च मेरा भी हिस्सा पै जाए। उस आख्या चल पीछे हो जा मैं ना तेरा हिस्सा नहीं पाना मैं कल्ले बनानी है। उस की कीता है रात उस सारा दिन लकड़ियां इकट्ठियां कीतियां वेचियां ते जिहड़े पैसे बने ना उन्हां दियां इट्टां खरीद लईयां। उन्हां दियां इट्टां खरीदियां ना उस की कीता जिहड़ा ओ लकड़ दा बनाया सी ना सारा लकड़ा मुठ्ठा बना के उहदे विच इट्टां रख लियां ने। जिथे मस्जिद बनदी सी ना उत्थे आके उस अपने आप नूं गिरा लिया अपने आप नूं डेग लिया। लकड़ियां खुल गईयां इट्टां मिक्स कर दित्तियां ते लकड़ियां चुक लईयां। रात होई ते बादशाह सुता ते अख किस्मत दा सितारा जागया इहदे जन्नत दा नजारा है। वेखिया सामने आ बादशाह दा महल ते नाल ही वेखिया लकड़ हारे दा महल। सुबह ही ते लकड़ हारे नूं पुछदा है ओ यार मैं ते मस्जिद बना रहा हां ते तू की काम कीता है। उस आख्या बादशाह तू ते आख्या मैं किसी दा हिस्सा नहीं पाना पर मैं चंद इत्तां लैके इत्थे मिक्स कीतियां ने नाल रलाइयां ने। फरमाया सीने नाल लग जा जिस सारे पैसे लाए ने उन भी ओही महल मिलिया जिस चंद इत्तां लाइयां ने उन भी ओही महल मिलिया। तुसां जन्नत खरीद। अल्लाह तुहानू आबाद रखे। वमा अलैना इल्ला